کریم اللہ جیویں دی منگیے اونجیں دی کر ہے عطا چھڑیندا، جو نہیں منیندا ہے کبریا نوں، اسے نوں دگنا لدا چھڑیندا۔ واہ، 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 واہ۔ اور حرام نازش لذیذ ہوندا ہے، رجیندا کوئی نہیں کناں توں سنیا ہے، حلال روزی دا ہک نوالا خدا دی سونہہ ہے، رجا چھڑیندا ہے۔ کیا بات۔ اور اے مالی مالک تے رکھ توں تقوے، جیہڑا چاہوے او کر وی سکدا ہے۔ باغ تیرا سکا وی سکدا ہے تے نال پھلاں دے بھر وی سکدا ہے۔ پر اتنا نازش دھیان رکھیں کہ ہر لڑی تے دیوانے ہوسن، وکھا کے بلبل نوں پھل نہ تروڑیں، او سڑ وی سکدا ہے تے مر وی سکدا ہے۔ بھائی آفتاب، نواں شعر ہے، کسے نوں تھوڑا یا ڈھیر دیوے ہے اس دی مرضی۔ کسے نوں تھوڑا یا ڈھیر دیوے ہے اس دی مرضی، کسے نوں پھکا یا سیر دیوے ہے اس دی مرضی۔ کنہاں دے پئے ہوئے فریجاں وچ نہیں فروٹ مکدے، کنہاں نوں بھاویں نہ بیر دیوے ہے اس دی مرضی۔ لا کے ٹریا ہوں جیہڑے پھٹ میں سیندا وداں، زہر تیری جدائیاں دے پیندا وداں۔ مہربانی مہر صاحب۔ لا کے ٹریا ہوں جیہڑے پھٹ میں سیندا وداں، زہر تیری جدائیاں دے پیندا وداں۔ اوئے ویکھ ونج آ کے نازش دے ڈنگ بیلیا، مار کے سٹ گیا ہوں میں جیندا وداں۔ سائیں میں روا کے رقیباں نوں ہاسے نہ دے، ہتھیں خوددار دے یار کاسے نہ دے۔ اور جان تیری اے نازش جیویں لے لویں، مینوں کون آ جو ہئی تاں دلاسے نہ دے۔ ہسا کے مینوں روا چھڑینا ایں، جداں کرینا ایں خدا توں حافظ، دے وی راگاں دے پھا چھڑینا ایں، جداں کرینا ایں خدا توں حافظ۔ اور دل دا نازش محل اے کمدا، یار ایں وی چھوڑے تے جھولے لگدے ہن، یار زندگی مکا چھڑینا ایں، جداں کرینا ایں خدا توں حافظ۔ سائیں، کسے دور اچ، دوہڑے دے رنگ اچ آ گئے آں۔ کسے دور اچ حسن وکاؤ ہویا، سائے تاجر دا تے آ گئے۔ کئی آندے درہم دینار تے چاندی، کئی اٹیاں چا کے آ گئے۔ اور ڈھیا او نازش جینوں رب لکھیا ہئی، باقی دل ترسا کے آ گئے۔ مل سستا ویکھ کے یوسف دا، کئی نیر وہا کے آ گئے۔ پنجابی محبتاں آلیا کہ ضد کر گئی اے اودھر سجناں دی، میرے جسم دا خون سکاؤ اے، مینوں ازماؤ اے۔ واہ، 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 واہ۔ ضد کر گئی اے اودھر سجناں دی، میرے جسم دا خون سکاؤ اے، مینوں ازماؤ اے۔ پٹھا ٹنگ کے ہجر دی سولی تے، میرے تن توں چمڑا لاہو اے، بہوں تڑپھاؤ اے۔ اور لگا ویکھ کے کملے نازش نوں، بکھ اپنی آپ مٹاؤ اے، بھن کے کھاؤ اے۔ دلا نچ کے یار منا لویے، نہیں تاں موت دا حکم سناؤ اے، جشن مناؤ اے۔ سائیں، لگی اکھ تاں دل دے بارڈر تے، پیدا سئے جئے یار مسائل ہو گئے۔ ناصر بھائی، لگی اکھ تاں دل دے بارڈر تے، پیدا سئے جئے یار مسائل ہو گئے۔ رس امن سکون آزادی گئی، ہکے لفظ وفا تے قائل ہو گئے۔ استاد جی، اودھر دے مرد مجاہد بنے، کئی لشکر تے جرنیل ہو گئے۔ او نازش ہور کنہاں دے بن گئے، میرے جذبے یار تلیل ہو گئے۔ تینوں مفت جھلیاں مرضیاں کر، کٹ پورے ویکھے توں نہیں۔ واہ، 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 واہ۔ کیویں ہجر مکیندا ہے بندیاں نوں، جھل جھورے ویکھے توں نہیں۔ واہ، واہ۔ اور دل پھیہ کے چتھڑے وت گنیا نی، کمزورے ویکھے توں نہیں۔ بے جان نازش مر مک گئے، بے جان نازش مر مک گئے، کمزورے ویکھے توں نہیں۔ رت پچھنا ہے، شرم جو نئیں آندا، تیرے ہجر جلوسیا ہویا ہے۔ تیری اودھر رت پچھنا اے شرم جو نئیں آندا، تیرے ہجر جلوسیا ہویا اے۔ تیری اودر وانگوں جلماں دے لہو میرا چوسیا ہویا اے۔ اور اسے وجہ توں نازش روح میرا بہوں یار مایوسیا ہویا اے۔ اسے وجہ توں نازش روح میرا بہوں یار مایوسیا ہویا اے۔ کدی ملیاں گل اچ باہیں پا کے، دل مدت توں لوسیا ہویا اے۔ آپوں ڈاڈھیاں نال پریت بنا کے پئے گیا ہاں یار گچڑ نوں۔ واہ واہ۔ استاد جی، آپوں ڈاڈھیاں نال پریت بنا کے پئے گیا ہاں یار گچڑ نوں۔ مدثر خان، ہن جند برداشت کریندی نہیں ہمتال سجن دی تڈ نوں۔ اور ہو مرضاں گین توں بہر گئین، پئے رولے گین بلڈ نوں۔ کیویں صبر دا نازش ہیڈ جھلیسیں ہنجواں دے تار فلڈ نوں۔ دیاں یاداں مڑ آ کے مینوں یاد دیوایا اے بستہ۔ بچپن دیاں یاداں مڑ آ کے مینوں یاد دیوایا اے بستہ۔ تختی تے توئے من ٹھار دا سنگ، نالے یار سکول دا رستہ۔ اور اکھیں نوٹ کے ویکھ تاں دس پوسی ماضی دی فوج دا دستہ۔ جند واریاں نازش نہیں ہٹدا، ایڈا بچپن کوئی نہیں سستا۔